کرناٹک دے وزیر اعلیٰ سدارامیا سن کیرلا وچ ایک ٹی وی مباحثے دے دوران کانگریسی رہنما اور پارلیمنٹ وچ قائد حزب اختلاف راہل گاندھی کو بی جے پی دے ترجمان دی طرفوں دتی گئی جان تھی مارنے دی دھمکی اتے سخت رد عمل ظاہر کردے ہوئے آخیا ہے کہ راہل گاندھی کلے نہیں ہیں بلکہ انہاں کو بھارت بھر وچ لکھاں حامیاں دی حمایت حاصل ہے۔ سدارامیا سن اپنے بیان وچ کیرلا اتے بی جے پی دے ترجمان پنٹو مہادیو دی طرفوں نیوز 18 اتے لائیو شو دے دوران دھمکی حکمران پارٹی بی جے پی اور اس دے نظریاتی سرپرست جماعت آر ایس ایس سنگ پریوار دی طرفوں فروغ دیتی گئی نفرت اور دھمکی دے خطرناک کلچر دی عکاسی کردا ہے۔ انہاں سن اس خطرناک بیان اتے وزیر اعظم نریندر مودی اور وزیر داخلہ امت شاہ دی خاموشی اتے سوال چاندے ہوئے آخیا ہے کہ اس طرح نال یہ ظاہر ہوندا ہے کہ اس دھمکی کو انہاں دی تائید اور حمایت حاصل ہے۔ انہاں آخیا کہ اپنی سیاسی مخالفین کو دھمکیاں دینا، انہاں کو ختم کرنے دی گل کرنا بی جے پی اور آر ایس ایس واسطے کوئی نویں گل نہیں ہے۔ انہاں آخیا ہے کہ گاندھی تھی شروع ہونا والے قتل دا سلسلہ گون پنسارے، نریندر دبولکر، ایم کلبرگی اور صحافی گوری لنکیش دے قتل تکر جلدا ہے۔ انہاں آخیا کہ حزب اختلاف دی آوازاں، ادیباں اور حقوق دے کارکناں دے خلاف دھمکیاں انتہائی افسوسناک اور حد درجہ قابل مذمت ہے۔ تاہم اس طرح دے اونچے ہتھ کنڈیاں نال راہل گاندھی اور دویاں کو ناانصافی دے خلاف بولنے تھی ہرگز روکیا نہیں جا سکتا۔ کانگریس پارٹی سن باضابطہ طور اتے وزیر داخلہ امت شاہ کو خط لکھے جس وچ بی جے پی دے ترجمان دے خلاف فوری اور سخت کاروائی کرنا دا مطالبہ کیتا ہے۔